बदलूं दवातिया पड़दा जाए टंग जिंदान हटाया ओ जे कुचौ ना साल आसमान नजर नहीं उड़ते उठी के मातम तन आदा पे पंजी नजब वक्त सुनो हारून ऐलान कराया बेगैरत ऐलान करा के आदे कोई कैदी मर गई है आए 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 ओ पंजी रजाब दी वक्त सुबो ते हारून ऐलान कराया बेगैरत ऐलान करा के आदे कोई कैदी मर गया है आयो जान मुसलमान आयो कमीने मुसलमान मैं लगने बाद शाहब मैं वक्त पिया दा क्योंकि तेरी मोहब्बत है मैं पूरा बंद वक्त पिया पढ़ा मैं ऊं कैदी दा आयो लातिया पढ़ा तंग दिलान हंडाया ओ जे कुचौ ना साल आसमान नजर नहीं आदा ये कुछ पिया पंजी रजा बुद्धी वक्त सुबो हारून ऐलान कराया बेगैरत ऐलान करा के आदे कोई कैदी मर गया है आए हाय आए हाय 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 लग लगा कभी ना दे कोई कैदी मर गया है ईमान नाल दा जमाने दा इमाम आई शाह मैं बड़ा मसाइब अगे पढ़ना चाहना अल्लाह वास्ते जी बात मेरा पुत्र मैं लग दबादा मैं बात पिया दा मैं हूं मसमून जिनू जहर नाल शहीद किया बने उन मसमून आ दिन मैं हूं मसमून दवा किया पढ़ना जाए तंग दिंदान हदाया ओ जे कुचौ ना साल दी कैद दे विची आसमान नजर नहीं आदा या कुछ पिया पंजी रजब दी वक्त सुबो हारून ऐलान कराया बेगैरत ऐलान करा के आदे कोई कैदी मर गया है आयो मेरा अल्लाह इतने अलम दवाब चाहिए अलम नहीं देखना इतने अलम दवाब चाहिए एक दफा मैं सैयद दी गल मान शाह साहेब गल सुन सैन की चादर दवाब चाहिए अगली गल सुन सैन ते मातम करना है मेरे बाद मेरे भाई पढ़ना है जितने भी पढ़ते पाए मैं सारे दुआ करना मौला हर कैनू हिस्सा दे तू भी खाली ने जा एक गल करना चाहना शाह साहेब कीमती गल मैं सदके होगा एक बच्चे कुछ नहीं होता बस इन पानी पिवा इन केड़ा पत्ते जो फुले बगदाद कि मैयत पिया ये जवान है हूं प्या रोंदा मैं पाक मिंबर की कसम है अज रात जले धिया दिया बाबा कदास आए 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 मौत तेरा जान दे मैं पढ़ता पढ़ता तो पिया लेकिन हुसैन दीन का तब आप तक मैं सैयद हो के हाथ बदल ओ पंडी रजा बुद्धि वक्त सुबो हारून ऐलान कराया बेगैरत ऐलान करा के आदे कोई कैदी मर गया आए आए मैं सैयद ही का गल मान लो जे जवान बच्चे हो अल्लाह बाप ते मेरे पुत्र थोड़ा जा मैं बात का दा ए बच्चे मत नाराज हो वन तुम्हारिया सौ साल दी जिंदगी एदा तेरा गरीब इमाम है मैं कुर्बान हो वन्या जेंदे तुरंत तू बाद रंजीर कह नहीं लहाए तू मैया तैसे नहीं जेरे परोजे माशर अल्लाह जान दे संजीरा दे नाल उठने नहीं तेरा इमाम
جڑی معصوم سائے جڑی بابے دے سینے تے سمر دی ہے لگائی جڑی کڑیاں دے نال اٹھ دی آدی ہے بابا او دھی دا کیڑا کس حوصلے نال حوصلے نال حوصلے نال میرے بچے حوصلے نال اللہ باپ کے ساتھ ہے میں اجازت لو مولا دے ادادار بیٹھو سائن دی اجازت دبا دئی دبا چپ کر کے فکرا سمجھ شادی ہے گنا پڑھا تو میں مجرم بننا مینو یہ جملہ ضرور پڑھنا پوندا ہے علی دی عزت دی قسم تیرے امام نو کسے جہل بندے نہیں ماریا امام نو کسے چہل بندے زہر نہیں دتی تیرے امام نو مارن والے حافظ قرآن الہاد اپنے زمانے دے قاضی آئے اس دے غیرت نے میٹنگ بلائی ہے میرا حضیر میرا پتر بابر شاہ جیڑی گل میں پیا کرے نا اتنے ماتم ہو بن رہا ہے حسین دی عزت قسم میں میٹنگ بلا کے کمینا سارے قاضی نو بلا کے آدھا بیٹھے ہکا کہہ دیے کتنا عرصہ ہو گیا میں مرا نہیں سکیا میری طاقت ہی نہیں بنی کوئی منسلا دو قیدی مر ونجے میرے تے الزام نہ لگے تائیں اٹھی کے ماتم کرنا ہو شریف مومن ایک بے غیرت قاضی اٹھے اپنے دور دا وڈا نمازی آئی دیکھ کے آدھے سلام ہے دینا عمل تو چکر اے آدھے جلدی کر میں دس کیڑی گل دسنا چاہنا کمینا آدھے ایک عورت منگا میں غلط پڑا تو مولا سدا دے دے جی تو ماتم نہ کرے تو تیرا اپنا مقدر ہے عورت منگا انہوں لالچ دے انہوں دولت دی لالچ دے کہ یہ خدا قیدی تے الزام لاوے اس بند نالو ایک قیامت ہے جی میں پیش پیا کرنا عورت آ گئی ہے قیدی کے الزام نہیں نہ سکتا میں انہیں پیا پڑھدا میں لوکیں دا نام ہے مولا بارہویں سرکار دا مجرم تے نہ بندا لیکن تینوں پاک سین دے واسطے پہلے فکرا سمجھے بات ماتم کریں تے ماتم تیرے مذہب وچ واجب ہے عورت دعائیے دے پیا دن ایک معمولی کام ہے امام تے الزام لاونا اینا کمینا معمولی کام سمجھے دیکھ کے معمولی کام تے اتنی دولت کم کیڑا ہے ایک ملعون اٹھے دیکھ کے جڑا ملعون فتوا تیار پیا کردا ہے دیکھ کے آدھا ہے وہ سامنے زندان دے دت لگی ون ایک قیدی ہے اس تے الزام لا تو واپس آ ون میرا فتوا جانے تے میں جانا جنہیں بیٹھے ہو عبادت میں کرے نو میں دے دا پیا ہر بندہ جاگ کے پیا سن رہا ہے عقید یہ تا دی قسم ہے جڑا زندان دے دت تے آئیے سلاخاں تے مٹھا لایا چپ کر کے واپس ول لائیے دیکھ کے دی میں عورت ہاں میرے نال مذاق کیوں کی تنے ہائے ہائے مروے سے مروے سے مذاق کیوں کی تنے تو سا کے کہہ دیے زندان وچ کوئی قیدی نہیں ہک چادر قید خانہ امام دا دوش کھا گیا ہڈیاں باقی رہ گئیاں کمی نے تندیا ہاتھ کیا دن اسے چادر تلے کہہ دی آئی شاہ صاحب میرا پڑھنا سوکھا تہاڈا سننا سوکھا دوبارہ بلیے زندان دے دتے ایویں مر رکھا اس ارادہ کی تس کوئی گل کرا اسے چادر دے تلوں تیرے پاس امام نے گڑیاں والے ہاتھ بلند کی سید دی آواز آندی مائی میرے قتل وچ ہاتھ نہ پا میرا قاسم یتیم نہ کر میں تیری جنت دا ملا ہائے ہائے جنت دا نام آیا رو کے آدھیے تو کوئی بطول دا پتر ماتم کر ماتم تو کوئی بطول دا پتر ہے تو کوئی رسول دی اولاد ہے تیرے دادا میں نے سنا میں تیرا ستواں امام زمین دے ڈٹھی آ دیے مینو اللہ دے واسطے معاف کر انہاں کمینا دھوکھا کیتا ہکے بن واسطے محنت کیتی ہم پڑھ رہے ہیں محمد صاحب اللہ جاندے معافی جو منگیے سی امام فرمائے قربان انہاں وال میں تینوں قتل کرنا ہے اللہ
جان دے وقت کمی نہ حیا نہیں کیتا بڑا منظوری دا ٹائم ہے اے جائیں ظلم دی دار دتی نے آج ہی میں نے کہا چھوڑے میں تو سارا مضمون ہٹا چھوڑے نہ میرے طاقت ہے نہ تیری طاقت ہے تو چھوڑ سکے نہ میری طاقت ہے پڑھن دی امام تر گیا پوری کائنات دا امام پورے بغداد چلا نہ ہوندیاں رہیاں اللہ جان دے چار مزدور امام دا میت جا کے بغداد دیاں گلیاں چ ودے پھر دین یا ایک توانا مائیے مومنا مائیے سامنے آ گئے دیکھ کدی رک ونو اے مریض نہ ہوئے آدن مائی مریض نہیں میت رو کے آدھی میرے نال مزاق کیوں کر لے ہو ایڈا بے وارث میت کیویں ہو سکدا ہے ایک ملاؤں دے کیا دے سنان نہ سنان تیری مرضی ستواں امام موسیٰ کاظم نام اس زندہ نہیں تر گیا اس میت جا کے ایسا پل بغداد تے لائی رہنے ہیں مومن میت چادر لہائی اس کمر دے نال بدی اس دے نال وین کر دیا دیا جے تیری دیا اج تیرے پتر ہوئے تیرے ترن دا ملک ہوئے او میرا غریب تیری غربت تو صدقے بن لے بات بھائی موقع مجلس اللہ واسطے میں پڑھ کھلوتا اگلی گل سنے پلے بغداد شاہ جی میں نے کدی نہیں پڑھیا میں سیدا میں ہی اپ جا دا رسول دا پتر سمجھ کے تو تھک کے مصاحب میں ہوں تے کوئی پلے بغداد تے رسول دا پتر سمجھ کے رکھ گئے میں تھوڑے دل بھانا میں مجرم بھانا علی دی دردی قسم ہے ہک توانا میں مفتور رو دی بیٹھی ہے امام دا میت بھی ہے رو دی آدھی بیٹھی ہے میرا اللہ جنگل دا محول مطا کوئی حیوان آتے میرے امام دے میت نو نقصان پہنچاو انہیں رو دی بیٹھی ہے یہ اچانک دھوڑ پتی ہے گھوڑے سوار سامنے آیا ہے جتا سفید ماما سفید چادر چاہیے ہوئی انہیں گھوڑے تو لتھا ہے قریب آمن لگے توا اٹھی ہے دیکھ جی تو غیر مارا میں رکوان میں تیرے کل پوچھ دیا تو کون ہے کیوں آیا دیکھ کے آدھے میں امام دا نوکر میرا نا ایوب ہے میں پچھلے دنوں ملاقات آیا میرے امام میں نے حکم دیتا ہے تیری ڈپٹی ہی ہے پنڈی رجب پنڈی رجب پلے بغداد تے ہک کفن گھن کے آونے میں کفن گھن آیا مینوں پک لگے تیرا کوئی مر گیا ہے امام تیری مدد واسطے مینوں بھیجیا ہے تب ماتم کریں دی ہوئی ہٹ گئی ہے دیکھیا دی آپ چادر ہٹا ایوب اسقلانی چادر ہٹائیے ٹکرا مار لیا شروع کی میرا اللہ میرے امام دے تیرا قصور ہے جنے مرن تو بعد ہی دلیر کہے نہیں لہائے انہیں ماتم پیا کر آخری بان سنو میں سٹے چھوڑن لگا انہیں تڑ پائے زمین پہ دکھتے تھے آدھے مائی تو جان تے میت جانی تڑپ کے آدھے مومنوں کے مرد ہو کے امام دا میت کیوں چھوڑی بہنے وین کر کے آدھے گھبرا نہیں میت بے وارث نہیں میں دیتا ایک نور دی ہماری آسمان تو لکھی ہے زمین سے پھاٹ گئی چاند بی بیان چاند مادن جیرے حالا بان کے پیان زمین ہلدی پہی ہے میں تیری منت کرنا جیرے قریب آمن من نسے کون پیان دن تو جو بی بیان قریب ہوئیان زمین نزل رایا ہے تب ہم مجھے پٹ کیا دیا یوب زمین تے بیوان میں تنگس نہ تانیا جیری ہاتھ رکھ ٹور دیئے جیڑی ہاتھ رکھ ٹر دیے آئے پاسے تے میں پڑھ جا پیا جیڑی ہاتھ رکھ ٹر دیے آئے پاسے تے معلوم تھی نئے زہر آئے وہ جیکو فلا پٹیاں آئے بن دی رہیے میں دماغ ان ماتم کرنا ہی تو میں نہیں دیکھ انہیں منہ تے پٹکیا دی جڑی شام وچ پتھر
جلیں دی رہیے اوندے نال حسین بھرائے آج بعد مدت دے آل نال اکبر دے پیان دی ہے سبرائے دوڑا دیا یس دیکھے میں نے آخری گل پہ کردا باندھنا پڑدا میری سین کیڑی آئیے ایک دا ہاتھ پاسے تے ایک دا سر زخمی مسافر شام بی بی پتر دی چادر ہٹائیے رو کے دی میرا لال آخری ٹائم کی میں بل رہی ادے دادی میرا میت مزدور چایا ہے میں 14 سال رکوج گزارن میری اوکھی قید آئی یا کنڈل پاسوں آواز آئی ہے ہائے شام ہائے ہائے کون تیرے رات رومن والا ایمان رو کے دے میرا بچڑا تیری چنگی قسمت تھوڑے تیرا میت مزدور چایا ہے تینو کفن ہی مل گیا میں او امام میرے اکھی نے دے میرے بابے دی لاش تے گھوڑے بھج دے